حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے آخری موقع دے اتنے فرمایا کہ میں جے تے احسان کیتا ہے میں ہر ایک دے احسان دا بدلہ جتلانا چاہنا ہے میرے تے جن نے نیکی کیتی وہ مینوں دسو میں نیکی دا بدلہ دے دینا ہے ایتھے دنیا دے اندر انہوں نیکی دا بدلہ دے دینا ہے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نیکیاں دے بدلے دیتے اور پھر فرمایا اللہ ابا بکر گل سنو کہ ابو بکر آ بھی جائے میرے کو کہ میں انہوں دی نیکیاں تے احسانات دا بدلہ دے سکاں میں نہیں دے سکنا انہیں میرے تے انیاں نیکیاں تے احسانات کیتے نے اے دا بدلہ میرا رب ادا کر سکتا ہے میں ادا ہی نہیں کر سکتا حضرت محمد رسول اللہ نے فرمایا اے دا بدلہ ادا کرے گا تو پھر میرا اللہ ادا کرے گا میرے کو نہیں ہمت ہے سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور انہوں نے آکھا امن الناس بالمولا ما امن الناس بالمولا ما میرے مولا دے اوپر سب تو بڑا محسن سب تو بڑا محسن محمد پاک کے سب تو بڑا محسن امر الناس بالمولا ما یہ وہ ہستی ہے جڑے محمد پاک دے بڑے سب تو بڑے محسن نے ابر الناس بالمولا ما پھر کہندے نے اول کلیم سینہ ما کمال ہے بڑے دل دی گل کر دیتی شاعر نے کلیم اول سینہ ما ارے محمد مصطفیٰ تے میرے واسطے تور سینہ نے جس طرح حضرت موسیٰ کلیم اللہ واسطے تور سینہ سن جتھے جا کے وہ اپنے اللہ دے نال ہم کلام ہوندے سن تے ایتھے حضرت محمد رسول اللہ نو شاعر نے آکھیا کلیم اول سینہ ما کہندے نے جیڑا میرا تور سینہ نے انہاں دے کلیم اول انہاں دے موسیٰ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق رضی اللہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے جڑی وہی نازل ہوندی سی وہ وہی دوسرے نمبر دے اوپر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جڑے سن دے ہوندے سن کلیم اول سینہ ما حافظ جڑے نے تیار ہونے نے لیکن کلیم اول سینہ ما جڑے میرے کوہتور نے میرے سینہ نے انہاں دے کلیم اول تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جڑے اتھوں جا کے وہی لیندے ہوندے سن ہمت او کشت ملت راچو بر یہ ترجمہ میں بعد اچ کرتا ہے سن لو سادہ ترجمہ ہمت او کشت ملت راچو بر ابو بکر ویکھن رون والا ہر گل دے اوتے رون والا ٹھنڈے مزاج دا لیکن جب اسلام دی گل آندی سی محمد مصطفیٰ دی گل آندی سی ہمت او کشت ملت راچو بر اے مری ہوئی ملت آستے او دی ہمت جیڑی ہے وہ بدل دا تے بارش دا کام کر دی سی مر گئی ملت مٹ گئی شرم و حیا ختم ہو گیا ایک بے رحمی ہے بنی اسرائیل تے میں پہلو بھی ایک دفعہ آکھیا سی کہ بنی اسرائیل نے حضرت کلیم اللہ کی نافرمانی کی تھی اللہ ذوالجلال والاکرام نے ارشاد فرمایا کہ تسی 40 سال تک بے خانما بے در ٹھکرا کھاؤ گے 40 سال تک یتیہون فی الارض 40 سنۃ اسی جدوں محمد مصطفیٰ دی نافرمانی کی تھی تو سانوں دی سزا جیڑی ہے سب سزاواں تو بڑی سزا ملنی اور اگر ایک کہا جاوے کہ اگر اسی محمد رسول اللہ دی گل نوں نہ منیا تو ساڑی بے خانمائی اے ساڑی بربادی اے ساڑی جگن سائی ایک قیامت تک چلتی رہنی ہے جب تک اسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جھنڈے دے سائے تھلے پناہ نہ لے ہمت او اینی ہمت سی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے اندر